ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له ونشهد أن محمدا عبده ورسوله وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار اللهم صل على محمد وعلى آل محمد صلى الله عليه وسلم كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقه قولي رب زدني علما رب زدني علما اللهم رب زدنا علما أما بعد فأعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم لقد رضي الله عن المؤمنين إذ يبايعونك تحت الشجرة فعلم ما في قلوبهم فأنزل السكينة عليهم وأصابهم فتحا قريبا مختصر حمد و صلاۃ بعد ذوالحج دا مہینہ اپنے اختتامی مراحل دی طرف رواں دواں ہے۔ اسلام دے بڑے بڑے فرائض اس مہینے دے اندر ادا کیتے جاندے نے، جس طرح حج قربانی، مینا، مزدلفہ، عرفات، اس مہینے دے نال انہاں عبادات دا تعلق ہے، اور اسی طرح ہی اس مہینے دے اندر جناب حضرت محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دے دوہر داماد جامع القرآن کامل الحیاء والایمان جناب حضرت سیدنا عثمان بن عفان رضی اللہ تعالی عنہ دی شہادت دا المناک واقعہ بھی اس مہینے دے اندر پیش آیا۔ آج دے خطبے اندر اس عنوان تے گفتگو رہے گی جناب عثمان رضی اللہ عنہ دے فضائل، مناقب، خصائل، شمائل۔ بڑی دل جمی ذوق شوق نال توجہ نال تشریف فرما رہنا۔
جناب عثمان رضی اللہ تعالی عنہ صحابہ اکرام رضوان اللہ تعالی علیہ مجمعین دی مجلس دے اندر تشریف فرمانے اور اپنے دل دی تین خواہشات دا اظہار کر رہے نے کہ تین چیزاں میں عثمان نو بڑیاں ہی پسند نے۔ انہاں دے اندر پہلی چیز جناب عثمان رضی اللہ عنہ فرماندے نے کہ مینوں بھکھیاں نو روٹی کھلانا بڑا ہی چنگا لگدا ہے، اور دوسرے نمبر تے ننگیاں نو کپڑا پہنانا، بیٹیاں دے سر دی عزت چادر دینا میں عثمان نو بڑا ہی چنگا لگدا ہے، اور تیسرے نمبر تے مینوں اللہ دے قرآن دی تلاوت کرنا یہ بھی بڑا ہی چنگا لگدا ہے۔ یہ میرے تین شوق نے، اللہ سانو بھی نصیب فرمائے۔ جناب عثمان رضی اللہ تعالی عنہ نبی پاک صلی اللہ علیہ وسلم دے 4 جگہوں رشتے دار لگ دے، 4 تھاؤں۔ پہلا سب نو معلوم ہے کہ حضرت عثمان رضی اللہ تعالی عنہ نبی پاک صلی اللہ علیہ وسلم دے دوہرے داماد نے۔ حضرت آدم علیہ السلام تو لے کے جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم تک کسے نبی دیاں بیٹیاں کسے امتی دے نکاح اندر نہیں آئیاں۔ اگر اللہ نے یہ اعزاز دیتا ہے اولاد آدم دے وچوں صرف اور صرف حضرت عثمان نو دیتا ہے۔ میرے نبی نے فرمایا عثمان اگر میں محمد دیاں ابن اساکر اندر لکھے 40 بیٹیاں بھی ہوندیاں میں ایک ایک کر کے تیرے نکاح اندر دے دینیاں سی۔ حضرت عثمان رضی اللہ عنہ دیاں کل 8 شادیاں نے، 8 شادیاں، 8 نکاح کیتے نے حضرت عثمان۔ 2 نبی پاک صلی اللہ علیہ وسلم دیاں بیٹیاں، اور سب تو آخر تے جنہ نال نکاح کیتا ہے وہ حضرت نائلہ رضی اللہ تعالی عنہا۔ حضرت عثمان نو اعزاز حاصل ہے کہ نبی دیاں بیٹیاں عثمان دے نکاح اندر نے۔ پہلی رشتہ داری سورے تے جوائی دی، سادے لفظاں سمجھ آئے گی بات۔ دوسری رشتہ داری حضرت عثمان رضی اللہ عنہ دینا، بڑی توجہ نالے تمہیدی گزارشات سننا۔ نبی پاک نالے لگ دیئے کہ نبی پاک صلی اللہ علیہ وسلم دے پیارے صحابی حضرت عثمان رضی اللہ تعالی عنہ دی ماں دا نام ہے ارواح۔ کی نام ہے؟ ارواح۔ اور حضرت عثمان دی والدہ دا نام ہے ام حکیم البیضاء۔ حضرت عثمان دی کی لگی؟ نانی۔ ماں دا نام ارواح تے نانی دا نام ہے ام حکیم البیضاء۔ دادی پیو لو لگ دی ام حکیم البیضاء۔ یہ جڑی ام حکیم البیضاء نے نا، یہ نبی پاک صلی اللہ علیہ وسلم دے والد محترم حضرت عبداللہ انہاں دے نال اکو ماں دے پیٹ وچوں جوڑے 2 بہن بھائی پیدا ہوئے۔ ام حکیم البیضاء اور حضرت عبداللہ جڑواں بہن بھرا نے، اکو ماں باپ دے بیٹے نے۔ اور نبی پاک اللہ اے ام حکیم باپ دی بہن لگی تے نبی دی کی لگی؟ پھوپھی لگی۔ توجہ کوئی کوئی نہیں، یہ رشتے ایڈے سوکھے نہیں سمجھ آنے۔ نبی پاک دی کی لگی تے حضرت عثمان دی کی لگی؟ نانی۔ حضرت عثمان دی ماں ہے ام حکیم تے نبی پاک دے والد دی بہن ہے۔ پتہ لگیا جڑی نبی پاک صلی اللہ علیہ وسلم دی سکی پھوپھی لگ دیئے اوہی حضرت عثمان دی سکی نانی بھی لگ دیئے۔ تیسری رشتہ داری حضرت عثمان رضی اللہ تعالی عنہ دا نام ہے عثمان، اور باپ دا نام ہے عفان، انہاں دے باپ دا نام ابو العاص، انہاں دے باپ دا نام امیہ عبد شمس، اور انہاں دے باپ دا نام عبد مناف۔
اسی طرح ہی نبی پاک صلی اللہ علیہ وسلم دے والد محترم دا نام ہے عبداللہ، انہاں دے باپ دا نام ہے عبد المطلب، انہاں دے باپ دا نام ہے ہاشم، اور نبی پاک دا 5ویں نمبر تے جڑا دادا پڑدادا لگیا ان دا نام ہے عبد مناف۔ ادھروں بھی 5ویں نمبر تے جڑا حضرت عثمان دا دادا لگدا ہے اے ہوئی میرے محمد دا بھی دادا لگدا ہے۔ اے تیجی رشتہ داری۔ چوتھی رشتہ داری کی ہے، نبی پاک صلی اللہ علیہ وسلم دی ایک بیوی میری تواڈی ماں سیدہ کائنات ماں جی میمونہ رضی اللہ تعالی عنہ، انہاں دی ایک بہن ہے، نبی پاک دی بیوی حضرت میمونہ دی ایک بہن ہے، انہاں دا نام کی ہے قریبۃ الصغریٰ، تے نبی دی کی لگی سالی محترمہ۔ سمجھ لگ دی پی ہے کوئی نہیں؟ توجہ کرو میرے حال، سونا نہیں۔ اس قریبۃ الصغریٰ جڑی نبی صلی اللہ علیہ وسلم دی سالی محترمہ ہے، انہاں دی شادی ہوئی حضرت امیر معاویہ نال، اور ان دے پیٹ وچوں حضرت امیر معاویہ دے گھر ایک بیٹی پیدا ہوئی، ان دا نام رکھیا رملہ۔ اس رملہ بیٹی دی شادی ہوئی حضرت عثمان دے بیٹے عبداللہ بن عثمان دے نال۔ پتہ لگیا میرے محمد دی سکی سالی دی بیٹی حضرت عثمان دے سکے بیٹے دے کار ہے۔ سبحان اللہ۔ یہ 4 رشتہ داریاں نے، یاد رہن گیاں نہ رہن تے ویڈیو شو سن لیا جی یا میرے کو پوچھ لیا جی۔ اللہ پاک سانو بھی انہاں ہستیاں نال پیار کرن دی توفیق عطا فرمائے۔ جناب عثمان رضی اللہ تعالی عنہ نے کل 82 سال عمر پائی، 82 سال۔ حضرت عثمان رضی اللہ تعالی عنہ اتنے حیا والے، میرے عثمان کدے بھی کپڑے اتار کے غسل خانے چ نہیں ناتے سی، ساری زندگی کپڑے اتار کے غسل نہیں کیتا۔ ایویں نہیں میرے نبی نے فرمایا عثمان تو رب دیتے نوری بھی حیا کر دینے۔ سبحان اللہ، بڑا قیمتی موضوع ہے، دل لائیں درہ سائلنٹ کرو جی۔ جناب عثمان رضی اللہ تعالی عنہ کبھی بھی کپڑے اتار کے غسل خانے میں غسل نہیں فرمایا آپ نے، اور حضرت عثمان رضی اللہ تعالی عنہ نے اللہ نے اعزاز مرتبہ دیتا ہے۔ رب دے قرآن اندر حضرت عثمان دی عظمت وچ 27 آیتاں رب نے نازل کی تھیاں نے۔ سبحان اللہ۔ لو آپ پڑھنے ہیں جنیاں کو پڑھی گئی ہیں، 1 پڑھی گئی یا 2 پڑھی من یا 10 پڑھی من، وقت تھوڑا رہ گیا ہے تے تمید چی ٹائم لنگ جاندہ ہے۔ میں آنا بھی میں دے ویراں پیاریاں نو گلہ قیمتی دیواں، کی پتہ ہے زندگی دا ویلا لنگ جانا، ٹائم گزر جانا ہے، کوئی گل پلے پہ جائے، کوئی سمجھ چاہ جائے۔ اللہ جننے بیٹھے نے انہاں ساریاں دا آنا بھی قبول فرما تے بیت اللہ دا حج بھی نصیب فرما دے۔ اللہ دے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم، اللہ دا قرآن، اللہ فرماندے نے الذین ينفقون اموالهم باللیل والنہار سرا وعلانیة فلهم اجرهم عند ربهم ولا خوف عليهم ولا هم يحزنون۔ اللہ فرماندے نے او بندے میرے جڑے میرے رستے دے اندر مال خرچ کر دینے اعلانیہ طور تے یا لک چھپ کے، اللہ فرماندے نے لک کے بھی جائزے تے اعلانیہ بھی جائزے۔ چھپ کے دین دا مقصد یہ ہوئے کہ کوئی ویکھے نہ، سجے نال دیو کھبے نو پتہ نہ لگے، تے اظہارن طور تے واضح طور تے دین دی اے نیت ہوئے کہ مینو ویکھ کے کسی اور نو بھی جذبہ پیدا ہوئے۔ اے نہ ہوئے کہ میں 10,000 دیتا میں لکھ دیتا ہے، بلے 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 نہ کروایا کرو، بلے بلے نہ کچھ بھی نہیں لفظہ بلے بلے ہی بچ دیئے، اے تھے بلے بلے فراغاں تھلے ہی تھلے ہیں، ایسی گال نہیں۔ اللہ دی رضا آستے، اللہ سانو اپنی رضا نصیب فرمائے۔ اللہ دا قرآن اللہ فرماندے نے جڑے اعلانیہ طور تے خفیہ طور تے میرے رستے چ مال دین دے نے،
فلہم اجرہم عند ربہم اللہ دے کولی انہاں دا اجر اللہ ہی دے گا اللہ کہندے نے ولا خوف علیہم ولا ہم یحزنون کل قیامت والے دن انج دیاں بندیاں نو کوئی خوف کوئی ٹینشن کوئی پریشانی نہیں ہوئے گی اللہ دا قرآن رب دے قرآن دا دوجا مقام جناب حضرت سیدنا عثمان بن عفان رضی اللہ تعالی عنہ دی عظمت اللہ اللہ درہ دل لگا کے گل سن دے جانا میرے ویر فرمایا لقد رضی اللہ عن المؤمنین اذ یبایعونک تحت الشجرہ فعلم ما في قلوبهم فأنزل السكينة عليهم وأثابهم فتحا قريبا جناب عثمان دی عظمت اللہ دے قرآن دا ایک تیسرا مقام اللہ فرما دینے مثل الذین ينفقون اموالهم فی سبیل اللہ کمثل حبۃ انبتت سبع سنابل فی کل سنبلۃ مئۃ حبۃ واللہ یضاعف لمن یشاء واللہ یضاعف لمن یشاء وہو السمیع العلیم حضرت عثمان دی عظمت ان دا ترجمہ پتہ کیے او بندے جڑے میرے رستے دے اندر مال دیندے نے میرے راج مال دیندے نے اللہ فرماندے نے ایک دے ونگے میں رب میری مرضی ہے میں ایک نو 70 گنا بنا دیواں یا میں 700 گنا بنا دیواں سبحان اللہ میرے ویر تاریخ الخلفاء اٹھا اللہ دے پیغمبر دے پیارے یار جناب حضرت عثمان بن عفان رضی اللہ تعالی عنہ دیا دیوانیاں جناب حضرت عبداللہ بن عباس رضی اللہ تعالی عنہ فرمان دینے کہ میرے پیغمبر تو بعد جدو جناب ابو بکر صدیق دا دور آیا حضرت ابو بکر دے دور دے اندر مدینے دے اندر قید سالیاں پہ جاندیاں نے قید سالیاں لوکاں کل مال کوئی نہیں کھانو آٹا دانا کوئی نہیں راشن کوئی نہیں اللہ اللہ بڑی پریشانی تے ساری قوم اکٹھی ہو کے لوگ ساری عوام جڑ کے حضرت ابو بکر صدیق کو لا گئیں تے آکے کیا اے امیر المومنین اے پیارے ابو بکر جی اللہ نے تو آنو خلیفہ بنایا ہے امیر المؤمنینوں اوے کھونا حالات کتنے خراب نے کھاونو کوئی شے کوئی نہیں حضرت ابو بکر فرما دینے اوہ میری قوم او محمد دیو سپاہیوں نبی دیو دیوانیوں ایویں کرونا تسی چلے جاؤ کل شام تو پہلے میرا اللہ تو آڈے کھان دا بندوبست فرما دے گا قوم چلی گئی ساڑھا کوئی ہوندہ تو نے کہنا ہی انجھ کرو چادر لے لو تے بابے اورانو چھڑاؤ جا آگے کرو کوئی شاہ لب جائے ابو بکر فرما رہے ہیں اللہ انتظام کر دے گا جاؤ جناب حضرت ابو بکر صدیق دے کہن تے لوگ کرانچے چلے گئے اگلا دن چڑھیا اجے سورج کرنا پوریاں نہیں کڑیاں مدینے دے اندر ملک شام تو 1000 اٹھان دا قافلہ سامان دے نال لدیا غلے دے نال لدیا ہویا 1000 اٹھ
शाम चो चलिया ते मदीने दे विच सुबह सुबह एंट्री मारी। लोकां पुछिया भी इन्ना लम्मा उठां दा माल ना लदया काफला कींदा है? पता लग्या किसी दा भी नहीं है, मुहम्मद दे यार उस्मान दा माल है, नबी दे उस्मान दे। हजरत उस्मान कोल ना मदीने दे वड्डे वड्डे ताजर कट्ठे हो के आ गए ते आके कहंदे ने प्यारे उस्मान की ख्याल है, तुहाडा माल असी ना बेचीए? हजरत उस्मान फरमाते ने ले जाओ। की दोगे? एक बोलिया कहंदा जी मैं तुहानू 10 गुना देंगा प्रॉफिट, मैं देंगा, मैनू दे। बड़े बड़े ताजर बड़िया बड़िया बलावां आ गई, मैं कर देंगा, मैं वो कर दें। हजरत उस्मान कहते ने कोई 10 तू उत्ते भी कोई बोली लाएगा? एक कहता जी मैं ला 11 गुना दिया। हत्ता कि एक विचों बोले उन्हें कहा जी 14 गुना मैं ज्यादा प्रॉफिट मैं ज्यादा देना, माल अपना मेरे हवाले करो मैं बेचना। एक अलहदा होकर कहता उस्मान जी लोकी परेशान ने, शायद लभदी कोई नहीं पई, तुसी मैनू दिओ मैं 14 गुना तू भी ज्यादा तुहानू देंगा। मदीने च तां कैद पिया, लोकां ने लेना ही लेना है, कैद पिया लोगों ने तो लैना ही लैना। कोई साढ़े मुसलमानों रंगे तो नहीं भी रमज़ान का महीना आ जाए तो या कोई ईद आ जाए या कोई त्यौहार होए मुसलमानों का तो जनाब खर्च डबल कीमत हो जाती, डबल कीमत, डबल ट्रिपल कीमत लोगों को अदा कर। आ वेखो इसराइलियां ने कोक बंद, स्प्राइट बंद, फलाना कुछ बंद, तो पाकिस्तान का गोरमे प्रोडक्ट विक रहा है। हुण गोरमे लभदा ही नहीं पिया, हुण लभदा भी नहीं पिया, जे लभे तो कीमत भी डबल। ये मुसलमान ने, ये मुसलमान ने। वाए नकामी मताए कारवां जाता रहा, कारवां के दिल से एहसासे ज़िया जाता रहा। हजरत उस्मान रजी अल्लाह तआला अन्हु फरमांदे ने होर की देवोगे? कोई है और बंदा? जी हैगा, मैं करना, मैं देंगा जी 20 गुना 25 गुना। हजरत उस्मान कहते हैं यारो गल सुनो, जे तुहानू गल समझ आए ना तो सुभान अल्लाह की तरह सदा है। हजरत उस्मान कहते हैं तुसी एवें बोलियां ना लाई जाओ मेरे माल दियां, मेरी भी सुनोगे? जी सुनाओ। हजरत उस्मान फरमान लगे मेरे कोल इंज दा भी एक ताजर जिंदे नाल मैं तिजारत करना, वो मैनू एक दे बदले 70 गुना देंदा है, तुसी बोली लानी है ते फिर 17 तू उत्ते लाओ। समझ गया जी मेरी गल? कोई ना नहीं समझे, समझ किवें आवे जो बंदा प्या ही सुता है। जाके मेरे को एक इंज दा जिंदे नाल मैं सौदे तय करना, वो मैनू एक दे बदले 70 देंदा है, तुसी सारे छड्डो 25 30 20 वाले 17 तो उत्ते बोली मारो। लो जी असी 17 तो उत्ते, वो केड़ा एडा ताजर है जड़ा साढ़े तो बहुता देवे? हजरत उस्मान रजी अल्लाह फरमांदे ने है कोई उत्ते 17 तो बोली? उन्हें कहा जी साड़ी पावर ही नहीं। उन्हें कहा पावर नहीं ना, चले जाओ। उस्मान नहीं वेखना चाहता कि मुहम्मद दे मदीने दे अंदर इंज दा हाल बने सल्लल्लाहु अलैहि वसल्लम। जनाब उस्मान रजी अल्लाह ने ऐलान किया 1000 उठ शाम होने तो पहले पहले मदीने दियां गरीबां च वंड दिता जाए। वंडिया गया, 1000 उठ तकसीम कर दिता। अल्लाह दा कुरान कहंदा फरमाया अल्लज़ीना युनफिकूना अम्वालहुम बिल्लैलि वन्नहार सिर्रन व अलानियतन फलहुम अजरुहुम इंदा रब्बिहिम। अल्लाह अल्लाह ओए कुछ ते ईमान दा मेयार होना चाहिए, कुछ ते ईमान दा मेयार होना चाहिए, रब दे रसूल नाल प्यार होना चाहिए, कुछ ते ईमान दा मेयार होना चाहिए, कुछ ते ईमान दा मेयार होना चाहिए। गनी उस्मान माल दीन तो है वारिया, नबी आखे जन्नत तू खरीद लई प्यारिया, नबी आखे जन्नत तू खरीद लई प्यारिया। रब नाले इंज दा व्यापार होना चाहिए, रब नाले इंज दा व्यापार होना चाहिए, रब दे रसूल नाल प्यार होना चाहिए। अल्लाह दे पाक पैगंबर जन
جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم۔ اللہ دا قرآن تے میرے ویر اگلی گل درا کریے، اللہ فرماندے نے لَقَدْ رَضِيَ اللَّهُ عَنِ الْمُؤْمِنِينَ اِذْ يُبَايِعُونَكَ تَحْتَ الشَّجَرَةِ فَعَلِمَ مَا فِي قُلُوبِهِمْ فَأَنزَلَ السَّكِينَةَ عَلَيْهِمْ وَأَصَابَهُمْ فَتْحًا قَرِيبًا۔ جناب عثمان رضی اللہ تعالیٰ عنہ دی عظمت دے اندر اس آیت دا شان نزول ذرا توجہ نال گل سن دے جانا۔ میرے پیغمبر دینوں ہجرت کی تیاں 6 سال گزر گئے، ہجرت دا 6واں سال ہے۔ میرے آقا علیہ السلام نے مدینے دے اندر ایک خواب ویکھیا تے نبی پاک فرماندے نے میں خواب دے اندر ویکھیا کہ اللہ اللہ کہ میں محمد تے میرے یار اسی کعبۃ اللہ دا طواف پہ کرنے آئیں، اسی صفا مروہ دی سعی پہ کرنے آئیں، عمرے دے ارادے دے نال اسی احرام بندی ہوئی نے۔ میرے مدنی دیا دیوانے آئیں، میرے پیغمبر نے اپنا خواب اپنے یارانو بیان کی چانا۔ نبی دا خواب بھی وہی ہویا کر دائیں، اللہ دی طرفوں وہی تے پیغام ہویا کر دائیں۔ اللہ اللہ میرے نبی نے اپنے 1400 یارانو نہ لے آنا۔ نبی پاک نے جناب والا ذوالحلیفہ دے مقام تے احرام بننے تے عمرے دی نیت دے نال میرے پیغمبر جناب والا 1411 دا لشکر لے کے میرے پیغمبر اللہ اللہ جناب والا مکے دا سفر تے کر دے پہنے۔ اللہ اللہ سفر کر دیا جدو صلح حدیبیہ دے مقام تے پہنچے۔ میرے ویر بڑی قیمتی گل لے توجہ نل گل سن دے جانا، اکھا کھول کے درا۔ اللہ اللہ جدو جناب والا پہنچے نے صلح حدیبیہ تے مکے دی اندر خبریں تے افواہاں اڑ گئیاں۔ محمد اپنے یاراں دے نال اللہ اللہ کعبۃ اللہ تے آنکھیں 3.5 لوگاں تے حملہ کرونے، بیت اللہ تے مکے تے قبضہ کرنا چاندے نے۔ اللہ اللہ میرے آقا علیہ السلام تے نبی دیا یارانو اس مقام تے حدیبیہ دے مقام تے روک لیا گیا ہے۔ آئے ذرا مسلمانہ توجہ فرمانا۔ میرے نبی نے اپنا ایک سفیر بنایا، حضرت ابو بکر دی ڈیوٹی لائی کہ انج کروں نہ مکے دے اندر جاؤ اتھوں دے حالات دا جائزہ لے کے آؤ۔ حضرت ابو بکر فرماندے نے سونیا نہ مینوں گھلو نہ عمر نو گھلو رضی اللہ تعالیٰ نے۔ عثمان دا مکے والیاں دے نال بڑا تعلق ہے، آپا ایویں کرنے کہ عثمان نو مکے ٹورنے آئے۔ اللہ اللہ اے آپے جا کے معاملہ تے کراوے گا۔ حضرت عثمان مکے دے اندر چلے جا رہے ہیں تے مکے والیاں نے اپنا ایک سفیر بھیجیا، اندہ نام ہے عروہ بن مسعود ثقفی۔ اگلے سال اللہ نے انہوں میں ایمان دی دولت عطا کر دیتی۔ اللہ اللہ جے مسلمان نہیں ہوئے رضی اللہ نے آئے نے آکے میرے پیغمبر دیاں یاراں تے نبی پاک علیہ السلام دا ادھر حالات دے جیزے لینے۔ اللہ اللہ توجہ کرنا، اے عروہ آکے میرے پیغمبر دے نال گلہ کر دائیں۔ مکے تے عرب دیاں لوگاں دی عادت ہندی سی جن دے نال بھی گل کرنی ہے ان دی داڑی دے اندر جا ہاتھ مار دیا رہنا ہے۔ اللہ اللہ جناب والا عروہ بن مسعود نے ایویں کی تانا میرے نبی دی داڑی مبارک اندر ہاتھ ڈال رہے آئے۔ حضرت مغیرہ بن شعبہ رضی اللہ نے تلوار دی نکر مار کے کہندے نے کارو تھلے ہاتھ اپنا نہ پاکت میرے محمد دی پاک داڑی تے نہ لامی۔ انہیں پھر کوشش کی تھی۔ حضرت مغیرہ نبی پاک ایک اندہ چیندہ پتیجہ لگ دے عروہ بن مسعود دا تے میرے پیغمبر دا یاریں
اے عروہ بن مسعود حیران ہو گیا، اے کہن لگیا اوے بڑی عجیب گل نے، تو میرا پتی جائیں۔ حضرت مغیرہ کہن دینے میں بھول جاواں گا کہ تو میرا چاچا ہے، تو بے ایمان ہے تے میرے قول ایمان دی دولت ہے، یا تے کلمہ پڑھ کے تے محمد دا مرید بن جا، یا اپنا ہاتھ پیچھے کر لیں۔ میرے ویر حضرت عروہ مکے دے اندر آئے نا، آکے مکے آلیاں نو کہندے نے اللہ والا لکھ دائیں، کہے عروہ سقفی قریشانو جا کے، کہے عروہ سقفی قریشانو جا کے، میں شاہاں دے شاہی دربارانو ڈٹھا، زمانے چینج دی مثالی نہیں مل دی، جیویں میں محمد دے یارانو ڈٹھا، وے وضو قطر گر دیں پج پج کے پکڑنے، محبت نال مل دیں رخسارانو ڈٹھا، گیرے ایک چھٹ تھوک دی زمین دینا اوپر، میں ایسا کدی بھی نظارہ نہیں ڈٹھا۔ اللہ دے پاک پیغمبر جناب محمد اچھی بولو صلی اللہ علیہ وآلہ وسلم۔ میرے ویر حضرت عثمان مکے دے حالات دا جائزہ لے رہے نے، ادھروں خبراں اڑیاں تے میرے محمد پاک دا خبراں آ گئیاں، میرے ویر کی پروپوگنڈا مکے والیاں کیتا، اللہ اللہ جھوٹیاں خبراں اڑ گئیاں افواواں کہ مکے والیاں نے حضرت عثمان نو معاذ اللہ قتل کر دیتا ہے، شہید کر دیتا ہے۔ میرے ویر جدوں اے گلاں میرے آقا دے کنہ مبارکہ چپیاں، میرے نبی فرمان لگے، آقا غصے دے اندر آ گئے، آقا فرمان دینے او میرے یارو عثمان نو مکے والے نے شہید کر دیتا ہے، ان جانتے جا سکتی ہیں لیکن عثمان دا بدلہ لے بغیر آپائیں تو کوئی نہیں جانا۔ آہت میرے محمد دا، آہت میرے آقا دا، اتے 1411 دا ہاتھ ہے، انہاں دے اتے نبی پاک نے فرمایا نا اگر عثمان اندہ تے وہ بھی نہیں سی اٹھنا، میں محمد عثمان واللو رکھ دا پہ آوائے، تھلے نبی دا ہاتھ ہے، اتے 1411 دا ہاتھ ہے، اتے عثمان دا ہاتھ ہے، اللہ فرمان دینے ید اللہ فوق ایدیہم، اتے میں رب دا ہاتھ سونیا عثمان نو کچھ بھی نہیں ہویا، گلہ جھوٹیاں نے، میں تے نہ تیرے یاراں دے دل دا نچوڑ تے پوسٹ مارٹم کر لے آئے، انہاں نے دلوں کھو کے تیرے ہاتھ تے ہاتھ رکھے آئے، سونیا گواہ بن جا، اے اندر دے ایڈے سونے نے کہ میں انہاں دیا جیباں چ جنتاں دے رب نے ٹکٹ پا چھڑے نے۔ 1400 یار میرے محمد دا، اللہ کہنے نے سونیا عثمان نو کچھ بھی نہیں ہویا، گلہ چوٹیاں نے، اے گلہ چوٹیاں نے، پر جنہ حامیاں پریاں نہیں ہے سارے ہی سونے نے، سارے ہی جنتی نے، سبحان اللہ سبحان اللہ۔ کنہ پیار محبت پیار دی گل نے، دل لگا کے گل سن دے جانا میرے ویر، اوہ انہ دیتیاں نے جانا نالے مال دیتے نے، تائیوں رب نے میں رتبے کمال دیتے نے، انہ دیتیاں نے جانا نالے مال دیتے نے، تائیوں رب نے بھی رتبے کمال دیتے نے، سفران دے وچ جننے موڈے آتے چایا ہے، سپ بھامے ڈنگ مارے یار نہیں جگایا ہے، سپ بھامے ڈنگ مارے یار نہیں جگایا ہے، آج بھی ہوئے آقا جی دے نال ستے نے، تائیوں رب نے بھی رتبے کمال دیتے نے، حبشی نو ویکھ لو، حبشی نو ویکھ لو، ذرا بھی نہیں ڈولیا، آگی اتے لیٹ کے بھی ہولی نہیں سی بولیا، اوہ کیویں سانو حوصلے بلال دیتے نے،
تائیوں رب نے بھی رتبے کمال دیتے نے اللہ دے پاک پیغمبر جناب محمد مدینے دے اندر نا حضرت عثمان دی سیرت ایک پانی دا کھو ہوندا سی پورے مدینے دے اندر اکائی کھو تے ہے ایک یہودی دا سی تے یہودی جڑا سی نا جڑا بھی پانی بھرن آوے اون دے کولوں لوے پیسے تے پھر پانی دے نخرے وکھرے کرے حضرت عثمان رضی اللہ تعالیٰ عنہ نے ویکھیا فرماندے نے انہوں اپنے طریقے نال حضرت عثمان نے موٹیویٹ کیا انہوں کہا بھائی گل سن اے جڑا تیرا میٹھے پانی دا کھوئے آپا انج ہو جائے آپا پارٹنرشپ نہ رل جائیے اندے وچ انہوں نے کہا جی رل جاؤ انہوں نے کہا کنے پیسے بولی لگی انہیں پیسے مینوں دیو ادھے دے مالک بن جو حضرت عثمان نے پانی دا ادھا کھواں خرید لیا ایک دن واری حضرت عثمان دی تے ایک دن ان دی یہودی دی تے جدن حضرت عثمان دی واری ہوئے اعلان ہو جائے مدینے چھے اور جنہوں لوڑے پانی بھر کے لے جاؤ کوئی پیسہ نہیں کوئی بل نہیں کوئی کچھ نہیں سبحان اللہ تے کہو ذرا یار جدن وہ یہودی دی واری آئے کوئی نیڑے ہی نہ لگے بیٹھا اوتھے کرسی ڈاتے دے منہ والا میں دیتی جاوے نہ کوئی این آوے نہ کوئی ادھر جاوے میرے عثمان دیواری جیڑے دن آئے جڑاوے پانی بھر کے لئی جائے تو این دیواری کوئی پوچھ دا ہی نہیں حضرت عثمان دن ایک دن نیڑے ہویا تو کہندہ عثمان جدو انہوں دی دال نہیں گلی تو پھر انہیں ہی کہنا ہی کہندہ عثمان ایک گل کرنی تیرے نال جی کرو اچھا انج کر میں نا یار میں نے جرا لوڑے میں باقی دا بھی ادھا ویچنا چاہنا تو لینا ہے میں باقی دا بھی ادھا ویچنا ہے اچھا جڑے بزرگ نے نا اونج بیندے نے تے جڑے جوان نے نا 25-30 سال دے میرے رنگے وہ ٹون لا لیندے وہ اللہ دے بندے مسیح تے ٹون لا کے بہنا نبی پاک نے منع کیتا ہے اگے اگے ہو جاؤ شاباش جزاک اللہ بامر مجبوری تے ٹھیک بات ہے ورنہ ہی بھی نہیں مسیح دا تقدس ہے اللہ اللہ حضرت عثمان فرمان دینے حضرت عثمان فرمان گل کر بھئی کی لینا ہے یہ ان بولے آئے نے وڈا سرا منہ کھولیا تھے آندھا ہے میں 35,000 دینار لینا ہے میں نے مجھے لگتا ہے عثمان آندھے نہیں 35 نہ کہ تو پیسے پھاڑتے ذرا راہ مال تو 35 سنائی جانا ہے سانو 35,000 عثمان میرے عثمان نے 35,000 دینار دیتا تے مدینے دے اندر اعلان ہو گیا مسلمانوں جڑا بھی مدینے چ رہن والا سارے آنو کھلی چھٹی پانی نامن جوگا بھی پری جاؤ پین جوگا بھی پری جاؤ ڈنگراں جوگا بھی گھر جوگا بھی تے لوکاں کے ابھی آپس سے گلنا بل پیسے شیسے کوئی پانی دے فرمایا اوہ محمد دے جوائی عثمان نے لے کے وقف کیتا ہے کسے کولو پیسہ بھی نہیں سوال بھی نہیں میرے عثمان نے اعلان کیتا اللہ دے رستے دے اندر میں اے پانی دا کنواں وقف کر دیتا ہے اللہ اللہ اگلی گل در سننا ہے مسجد نبوی دی جگہ تھوڑ گئی جگہ لینی سی میرے ویر تے جویں انج کہہ لو بھی کسے بندے کل جگہ ہوئے تے مسجد نو ضرورت ہے عموماً معاشرے دا رواج بن گیا ہے بندہ کہندہ ہے اینو تے لوڑ بڑی ہے اینو تے ضرورت بڑی ہے کیوں نہ ہوئے میں موقع دا فیدہ چک لوان لیکن حضرت عثمان رضی اللہ تعالیٰ میری گل بڑی پیاری دل لگا کے حدیث پاک میرے پیارے عثمان فرماندے نے ہاں بھی مسجد دی جگہ میں خرید کے وقف کرنا چاہنا ایک کہندہ جی 25,000 دینار لواں گا میرے عثمان نے 25,000 درم دیتے دینار دیتے تے جگہ لے کے مسجد نبوی دے ناوے کروا دیتی کھول ذرا انٹرنیٹ یوٹیوب اوپن کرنا تینو اج بھی حضرت عثمان دے نادا مدینے دے اندر بلڈنگ تے ہوٹل نظر آئے گا جیتے حاجی جا کے رہندے نہیں ان دی جنی بھی کمائی ہے حضرت عثمان دے نام دا بینک دے اندر اج بھی اکاؤنٹ چل دائیں وہ جنی پرافٹ ہوں دیئے حضرت عثمان دے اکاؤنٹ دے اندر جان دیئے جناب والا او تو جناب صدقہ زکاة مال جنی نکل دیئے پوری دنیا تے جناب
غریب غربا تک جاندی ہے، مسجدہ بن رہی نے، لوکاں دیاں غریباں دیاں بیٹیاں دا فرض ادا پیا ہوندا ہے، یتیمہ مسکینہ چ حضرت عثمان دا مال اج بھی تقسیم ہو رہا ہے، اج بھی 2024 دے اندر بھی میرے ویر اے میرے پیغمبر دا پیارا عثمان ایک گل بڑی قیمتی رہ گئی جدو حضرت عثمان نے جدو قید سالی دے اندر 1000 اٹھ وقف کیتا صدقہ دیتا سی اللہ اللہ میرے پیغمبر دے پیارے صحابی حضرت عبداللہ بن عباس رضی اللہ تعالی عنہ فرماندے نے جس دن حضرت عثمان نے مال وقف کیتا سی اسے رات ہی میں رات نو ستا ہوں حضرت ابن عباس نو ایک خواب آیا خواب دے اندر نبی پاک نال ملاقات ہوئیاں حضرت ابن عباس کہندے نے گل بڑی قیمتی ہے کوٹرا دا کشن والیاں مرکز محمدی اندران والیاں دل تے لکھ کے لے جائیں حضرت ابن عباس کہندے نے حضرت نبی پاک میں نو جدو خواب دے اندر ملے خواب دے اندر آقا علیہ السلام ایک گھوڑے تے سوار نے نبی پاک دے ہاتھ مبارک اندر ایک بڑی چمکیلی قسم دی چمکا مار دی ایک چھڑیے نبی پاک تیزی دینال کوڑے تے بے کے جا رہے ہیں خواب میں کیا اللہ دے نبی جی حضرت ابن عباس کہندے نہیں میں کیا سونیا ذرا کو رکیا جائیں ذرا کو میری بھی گل سنی جایا جائیں میرا بھی دکھڑا سنی جایا جائیں میرے نال بھی کوئی پیار دیاں گلہ کر لو تے نبی پاک نے فرمایا اے عبداللہ بن عباس ہیں آج میرے عثمان نے 1000 اٹھ صدقہ کیتا ہے اللہ نے وہ قبول کر لے آئے جلدی پچھے ہٹ جا میں نو بڑی جلدی ہے میں اگے جانا ہے سونیا کدھر جانا ہے فرمایا آج جنت دے اندر اللہ نے عثمان دی ایک حور دے نال شادی دے نکاویں میں محمد عثمان دی شادی دے اندر شرکت کرن واسطے جا رہے آواں کیونکہ 1000 صدقے دا اٹھ اللہ نے عثمان دا قبول کر لے آئے میں گل شروع کر رہے آواں لقد رضی اللہ وللمؤمنین اذ یبایعونک تحت الشجرہ فعلم ما فی قلوبہم فانزل السکینۃ علیہم واصابہم فتحا قریبا اللہ دے پاک پیغمبر جناب محمد میرے ویر نبی پاک ایک دفعہ میرے پیغمبر کہ میرے نبی دے نال حضرت ابو بکر صدیق نبی پاک دے نال حضرت عمر نبی پاک دے نال حضرت عثمان لالا صحیح حدیث روایت نبی پاک کہیں جو اود پہاڑ تے چلے گئے اود پہاڑ تے اود پہاڑ نے نا انجی لنا شروع کر دیتا حرکت اندر آ گیا میرے نبی نے انج اس بد اڈی ماری فرمایا رک جا اود کھلو جا تینوں نہیں پتا تیرے اتے نبیون ایک نبی ہے و صدیقون ایک صدیق و شہیدان تے تیرے اتے 2 شہید کھلوتے ہوئے نے اس حدیث تو پتہ لگیا کہ حضرت عثمان دی شہادت دی پیشن گوئی میرے محمد نے پہلا ہی دے دیتی سی ابن اساکر والے لکھے ہیں تسی سن کے ایران ہوگے حضرت عثمان رضی اللہ تعالیٰ عنہ اللہ نے یہ مقام دیتا ہے حافظ ابن اساکر نے لکھے ہے کہ کل قیامت والے دن نبی پاک دی امت دے 70,000 بندے انج دے ہونگے جنہ تے جہنم اللہ فرض کر دے گا کہ پکے جہنمی نے انہاں 70,000 جہنمیاں بندیاں دی سفارش واسطے حضرت عثمان نو بلایا جائے گا میرے نبی دا دوہرا دماد سفارش کرے گا اللہ 70,000 بندے نو معاف فرما دے گا سبحان اللہ یہ ہے میرے پیغمبر دا عثمان نبی پاک دی اس حدیث تو پتہ لگیا کہ اللہ دے نبی دی حضرت عثمان دی شہادت دی پیشن گوئی میرے پیغمبر نے پہلے ہی دے چھڑی ہے مسلمانہ بڑی قیمتی گلی دل لگا کے سندہ جائیں
اللہ اللہ مسئلہ خلافت دا چل پیا. میرے پیغمبر علیہ السلام نے فرمایا عثمان اپنی زندگی دے اندر اللہ تینوں ایک کرتا پہنائے گا, ایک قمیض پہنائے گا. لوکی انہوں اتارن دی کوشش کرن گے پر عثمان تو او قمیض نہ اتاری. اللہ اللہ او قمیض کیڑی ہے؟ او خلافت دی قمیض خلافت دی. لوکی اتارنا چاہاں گے, اے میرے عثمان تو نہیں اتارنی. مسلمانہ توجہ جو رکھنا یہی گل ہوئی نا. میرے پیغمبر دے 23 سالہ دور نبوت تو بعد حضرت ابو بکر صدیق دی خلافت آئی. حضرت ابو بکر نے 2 سال کچھ مہینے خلافت کی تھی. حضرت عمر دی خلافت دا دور آیا. حضرت عمر پاک نے بھی 10 سال خلافت کی تھی. حضرت عثمان رضی اللہ تعالیٰ عنہ دی خلافت دی 12واں سال ہے. 12واں سال اللہ اللہ بڑی قیمتی گل ہے. اصل حقیقت دے اندر باتیں بنی. ایک یمن دا رہن والا بندہ, میں شہادت لے جا رہے ہیں, بڑی توجہ چاہی دیئے, جن دا نام ہے عبداللہ بن سبا یہودی. اے جناب والا انہیں بارو تے داڑی رکھی ہیں, مسلمانہ دا روپ بدلیا ہویا ہے. حقیقت دے اندر اے میرے پیغمبر دے یاران دا دشمن ہے, حضرت عثمان دا دشمن ہے. مدینے دے اندر آکے انہیں لوگانو حضرت عثمان دے خلاف کرنا شروع کر دیتا. حضرت عثمان دے خلاف پروپوگنڈے جناب والا بنن لگ پیندے نے. اللہ اللہ کے عثمان انہیں جتھے جانا یمن اندر جاوے اتھے حضرت عثمان دے گلے کرن لگ پے. اے شام اندر جاوے اتھے بھی حضرت عثمان دے گلے کرن لگ پے کہ جی عثمان جڑا ہے او تے خلافت دا سیہ قدا نہیں کر رہا. عثمان خلافت دی کرسی تے بہ گیا ہے, لیکن حقیقت دے اندر جناب عثمان جڑے نے وہ کم تا ٹھیک نہیں کر رہے. اللہ اللہ توجہ نل گل سن دے جانا. میرے عثمان دے بارے ان لوگاں نو ان اندرون طور تے خلاف کر دیتا نا. اللہ اللہ حضرت عثمان رضی اللہ تعالیٰ نے ایک دن جمعہ دا دن آیا. میرے عثمان ممبر تے خطبہ پڑھان واسطے چڑھے نہیں. جدو ممبر تے نبی دا دورہ جوائی چڑھے آئے. اللہ اللہ اس طرح جناب وچ مسجد دے اندر باغی بھی لوگ کے بیٹھے نہیں. اللہ اللہ بلوائی لوگ کے بیٹھے ہوئے نے. جدو میرے عثمان نے ان الحمدللہ نحمدہ خطبہ پڑھے آنا, ایک ظالم بھی چوٹ کے کہندہ ہے عثمان اسی تیرا خطبہ نہیں سننا. ایک بے ایمان اٹھیا, انہیں جب پتھر اٹھایا تے میرے عثمان نو مارنا شروع کر دیتا. ویندیاں ویندیاں انہاں باغیاں نے ظلم دیاں امتحاواں کیتیاں نا. ایک ظالم اگے ودیا ہے, انہیں میرے عثمان دے ہاتھ دے وچوں لاٹھی کھولے آسا کھولے این جناب والا اے او آسا جیڑا 23 سال میرے محمد دے ہاتھ اندر رہا, 2 سال حضرت ابو بکر دے ہاتھ اندر, 10 سال حضرت عمر دے ہاتھ اندر. انہیں اپنے گوڑے تے رکھ کے اس سوٹی دے ٹوٹے کر دیتے نے. حضرت عثمان تے پتھران دمی پانا شروع کر دیتا. حضرت عثمان مسلمانہ میں بے ہوش ہو کے تھلے گر پہنے نے. حضرت عثمان دی عمر مبارک 82 سال ہے. آپ نو اٹھایا گیا نا, گھر دے اندر پہنچایا گیا. جدو حضرت عثمان نو کچھ دیر دے بعد ہوش آئی نا. اللہ اللہ توجہ رکھنا. حضرت عثمان کہندے نے وے مینوں دسو نا میرے گھر والے ہو نہیں میری بیوی نائلہ, مینوں دسو نا نبی دے شہر مدینے دے اندر امن ہے یا نبی دے شہر اندر لڑائی جھگڑا شروع ہو گیا. اللہ اللہ ایک کہن لگے گھر والے کہ جی باغیاں نے اعلان کر دیتا ہے عثمان نو کونا یا تا خلافت چھڑ دے میں یا عثمان اج دے بعد مسجد نبوی دے اندر آکے نماز بھی نہیں پڑھ سکتا, نہ ہی مدینے دے مٹھے کھودا پانی بھی باندے. مدینے دیاں گلیاں چے حضرت عثمان نو چلن دی بھی اجازت کوئی نہیں. میرے ویر دن گزر دے گئے, 1 دن 10 دن 15 دن 20 دن. حضرت عثمان 40 دن گھر دے اندر قید رہے. ہویا کو جس طرح ایک دن حضرت عثمان گھر دی چھت تے چڑھ جاندے نے تے کہندے نے اوے باغیو
مینو ایک گل دسو نا، کیا میں محمد دا جوائی نہیں ہاں، نبی دا دورہ دماد نہیں ہاں؟ مینو کیوں ظلم کر دے جے؟ کیا میں او سامان نہیں جن نے مٹھا کنواں خرید کے وقف کیتا؟ کیا میں او سامان نہیں جن نے مسجد نبوی دی جگہ خرید کے وقف کیتی؟ کیا میں او سامان نہیں جن نے قرآن نو جمع کیتا؟ کیا میں او سامان نہیں ہاں جن نے یتیمت مسکینہ دے اندر لکھاں تے ہزاراں جناب کروڑا دی جائیداد تقسیم کی تھی؟ اللہ اللہ کی گلے میرا جرم کیے تے میرا قصور کیے؟ اللہ اللہ حضرت عثمان ایک اور گل کر دینے، حضرت عثمان کہن دینے انہا باغیہ نے کیا عثمان تینو اسی قتل کرنا ہے یا تے خلافت چھڑ دے؟ فرمایا جان تے جا سکتی ہے لیکن محمد دا فرمانے میں ان دنال غداری نہیں کر سکتا۔ اللہ اللہ حضرت عثمان فرمان دینے تسی میں نو قتل کیوں کرو گے؟ اسلام دے اندر تین وجہ تو بندے نو قتل کیتا جاندہ، توجہ کر دے جانا، تین وجہ تو پہلی وجہ یا تے بندے نے قتل کیتا ہوئے تے قتل دے بدلے قتل کیتا جائے گا، دوجی گل لے میں یا تے شادی شدہ بندہ زنا کرے ان دی سزا قتلے، تے تیجا قتل دا منصوبہ جڑا کلمہ پڑھ کے تے مرتد ہو جاوے انہوں قتل کیتا جاندہ ہے۔ پہلی گل لے میں جدو دا میں کلمہ پڑھے آئے میں تے دوبارہ کفر اندر جا مندیاں سوچا بھی کوئی نہیں سوچیاں نہ ہی میں کسے نو قتل کیتا ہے۔ اے باغیوں اسلام تا اسلام رہ گیا، میں کدی کفر دے اندر بھی بے حیاں نہیں کیتیاں، میں حالت کفر اندر بھی کدی زنا نہیں کیتا، لہذا تو انہوں میں نو قتل کرنا نہیں بندہ۔ اے باغی کہندے نے عثمان تیریاں گلہ ساریاں ہی ٹھیک نے لیکن ساڑھی گلیں وے خلافت چھڑ دے۔ فرمایا میں نہیں چھڑنی، میرے محمد دی پیشن گوئی ہے، میں خلافت نہیں چھڑنی۔ حضرت عثمان کر دی چھت تو تھلے اترے، میرے ویر توجہ رکھ دے جانا، حضرت نیلہ نو کہ یعنی میری نیلہ انج کرنا ہے میں کرنا ہے جی پیارے عثمان۔ اللہ اللہ نماز فجر ادا کی تھی، جمعہ دا دن آیا، 40 دن لنگ چلے نے، توجہ کرنا گل بڑی قیمتی ہے۔ حضرت عثمان بن عفان نماز فجر ادا کی تھی جمعے والے دن، انج اکھ لائی ہے، اکھ لگن دی دیر ہے، خواب اندر کملی والے دا دیدار ہو جاندہ ہے۔ اللہ اللہ میرے نبی فرمان دینے، عثمان کہن دینے آج میں نو خواب دے اندر نبی بھی ملے آئے، ابو بکر بھی ملے آئے تے عمر بھی ملے آئے، تے نبی پاک نے کہا عثمان ہے تو روزے رکھی جانا ہے تے اپنی پیاس دا علاج تو قرآن پڑھ کے کیتی جانا ہے۔ عثمان تیرے دکھ مک جان گے، آج دا روزہ رکھیں گا مدینے دے اندر ہے، افطار میں محمد دے نال اج جنت وچ کریں گا۔ عثمان آج دا روزہ توجہ کرنا، آج دا روزہ رکھیں گا مدینے دے اندر، افطار میں محمد دے نال ابو بکر ہوئے گا، نال عمر ہوئے گا، آج جوزے کوثر تے تیریاں انتظارہ پہ کرنے آج۔ حضرت عثمان نے اما نیلہ نو کہ یعنی میری نیلہ ایک پجامہ میں نو دے دے ہونا، میں شلوار پہننا چاہنا، آپ نے پہن لیا نا، اللہ دا قرآن پڑھنا شروع کر دیتا، پہلا سپارہ شروع کیتا، پڑھ دیاں جدو اس مقام تے پہنچے نے فَإِنَّ آمَنُوا بِمِثْلِ مَا آمَنْتُمْ بِهِ فَقَدِ اهْتَدَوْا وَإِن تَوَلَّوْا فَإِنَّمَا هُمْ فِي شِقَاقٍ فَسَيَكْفِيكَهُمُ اللَّهُ۔ جدو اس جگہ تے حضرت عثمان پہنچے نے، اللہ اللہ ایک ظالم اگے ودیا، انہیں کر دی دیوار تو چھلانگ لائیں، اندر چلا گیا۔ حضرت عثمان رضی اللہ تعالیٰ دے سر مبارک دے اندر انجل لوئے دی برچھی رکھ کے مار دائیں۔ حضرت عثمان 82 سال عمر، انجل سر مبارک چو خون دا فوارا نکلیا، ایک ظالم اگے ود دائیں۔ حضرت عثمان رضی اللہ تعالیٰ تے
تے انج تلوار دا وار کرن لگدا ہے۔ اما نیلا نے اپنا اگے ہاتھ کر لیا، انج ہاتھ دیاں 3 انگلاں کٹ دیاں تھلے گر گئیاں۔ تلوار میرے عثمان دے کندھے تے آ کے لگی ہے، گردن دے کول۔ حضرت عثمان شہید ہو کے انج قرآن پاک تے گر جاندے نے۔ مسلمانہ اتنا دردناک اور علمناک میری عثمان دی شہادت۔ حضرت عثمان جامع شہادت نوش کر گئے، انا للہ و انا الیہ راجعون۔ اللہ اللہ 3 دن لنگ گئے نے، کوئی بھی آیا کوئی نہیں، گھر والے روندے پینے۔ میرے عثمان دی لاش کر دے اندر پئی ہوئی ہے۔ 3 دنوں دے بعد ایک بندہ آیا، انہیں چھلانگ لئی دیوار تو اندر آیا۔ اما نیلا کہندیاں نے میں سمجھیا کہ کسے بندے نو ترس آ گیا ہے، لیکن انہوں تے ترس نہ آیا۔ وہ ظالم ایڈا کمینہ جہنم دا کتا اللہ اللہ آ کے بہ گیا نا۔ میرے عثمان بڑھے دے 3 دنہ دی لاش پئی ہے، عثمان دے سینے تے چڑھ کے بہ گیا، انج کڑک کڑک کر کے پسلیاں ٹوٹ گئیاں۔ حضرت عثمان دی داڑھی پکڑ کے یارو جدو بندہ مر جائے دشمنیاں مک جایا کر دیا میں۔ عثمان تیری شہادت کڈی مظلومانہ شہادت ہے۔ اللہ اللہ حضرت عثمان دے سینے تے بہ کے انج داڑھی پکڑ کے میرے عثمان دے چہرے تے تھپڑ مار دائیں۔ اما نیلا دیاں چیخاں نکل گئیاں۔ اما نیلا کہندیاں نے فرما دیا نے اوے ظالمہ تینو حیا نہیں آندی، اے نبی دا دورہ عثمان جوائی عثمان ہے، بندہ فوت ہو جائے جھگڑے تے دشمنیاں مک جاندیاں نے، تو اڈیاں اجے بھی دل دیاں حبساں مٹھیاں نہ ہویاں۔ آخر کار مسلمانہ اما نیلا نے 3 بد دعاواں دتیاں۔ 3 بد دعاواں۔ پہلی بد دعا اس بندے نو دیتی، اللہ تینو اکھاں تو انا کر دیویں، اللہ تیریاں باواں نو بالکل فارغ کر دیویں، اللہ تیری کوئی بھی دعا قبول نہ کرے۔ امام بخاری رحمت اللہ علیہ کہندے نے میں بیت اللہ دا طواف کردا پیاں، میرے اگے ایک بندہ وہ کہی جاندا اللہ مینوں معاف کر دے، پر مینوں پتہ ہے تو مینوں معاف کوئی نہیں کرنا۔ امام صاحب کہندے نے میں اون دے کندھے تے ہاتھ رکھیا تے میں کہیا اوے چلیا بندہ جدہ بھی لبڑیا ہوئے میرا اللہ معاف کر دیندہ ہی۔ اللہ اللہ تیوں کی غلطی کر لئیے، کہندہ جی میں اوہ بد نصیبہ جن نے عثمان دے چہرے تے تھپڑ مارے سی، آوے کھو کانہا عودن، میری اباواں بھی لکڑا بن گئیاں نے، انہاں چ طاقت کوئی نہیں رہ گئی۔ اللہ اللہ میں اکھاں تو انا بھی ہو گیا ہاں۔ تیجی اما نیلا دی بد دعا، اللہ میری کوئی بھی دعا قبول نہ کرے گا۔ مسلمانہ 18 ذوالحج دا دن چڑھے آئے، میرے پیغمبر دا دورہ دماد 82 سال دی عمر پاکے جامع شہادت نوش کر گئے۔ جدو میرے عثمان دا جنازہ اٹھایا رات دیاں تاریکیاں دے اندر کافرہ نے پتھر برسائے، اتنے برسائے حضرت علی تے حضرت حسن رضی اللہ تعالیٰ عنہ دیگر صحابہ جا رہے نے، حضرت جبیر بن مطعم رضی اللہ نے نماز جنازہ پڑھایا تے جتھے 10,000 صحابہ 10,000 صحابہ دفن نے جنت البقیع دے اندر میرے عثمان نو بھی دفن کر دیتا گیا ہے تے مٹی برابر کر دیتی، قبر دا نشان نہ بنایا، کتے باغی لاش دی بے حرمتی نہ کرن گل شروع کی تھی میں۔ اللہ دا قرآن فرمایا لَقَدْ رَضِيَ اللَّهُ عَنِ الْمُؤْمِنِينَ اِذْ يُبَايِعُونَكَ تَحْتَ الشَّجَرَةِ فَعَلِمَ مَا فِي قُلُوبِهِمْ فَأَنزَلَ السَّكِينَةَ عَلَيْهِمْ وَأَصَابَهُمْ فَتْحًا قَرِيبًا۔ میرے پیغمبر دا عثمان رات دیاں طریقیاں جو دفن کر دیتا گیا اور ظالمہ نے حضرت عثمان دی جنازے تے بھی پتھر برسائے اور پھر قبر برابر کر دیتی گئی تاکہ کوئی لاش دی بے حرمتی نہ کرے۔ حضرات محترم چونکہ محرم الحرام دا مہینہ آ رہا ہے، انشاءاللہ دے اندر بھی اہل بیت دی عظمت نبی پاک دیاں بیٹیاں اور واقع کرب و بلا اس حوالے نال گفتگو رہے گی۔ انشاءاللہ محرم دی تفصیلی پورا عنوان اشتہارات انشاءاللہ کر دیتے جان گے۔ اس واسطے اے ہے میرے عثمان دی شہادت
82 سال دی عمر پا کے میرے عثمان جامع شہادت نوش کر گئے. اللہ کو دعا ہے اللہ حضرت عثمان رضی اللہ عنہ دی سیرت عمل کرنے والا بنائے. وآخر دعوانا الحمدللہ رب